أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر۔ البتہ تحقیق ہے تواڈے واسطے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ دے اندر بہترین نمونہ اس بندے دے واسطے جڑا اللہ دی ملاقات دا یقین رکھدا ہے اور اللہ نو بہت زیادہ یاد کردا ہے۔ معزز سامعین حضرات، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دا احترام ادب ہر کلمہ گو تے فرض ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ اندر میں تساں احباب دے سامنے کئی مثالاں بیان کیتیاں۔ انسان تو انسان رہے، انساناں تو ہٹ کے جانور بھی نبی مکرم علیہ السلام دا احترام تعظیم کردے نے۔ تو صحابہ کرام دیاں کئی مثالاں میں پیش کیتیاں، پھر قرآن پاک پڑھ کے میں تساں حضرات نو اور اپنے آپ نو اے واز کیتا کہ نبی پاک علیہ السلام دے بارے جدوں کوئی زبان تو لفظ بھی بولنا ہے، کوشش کرو اچھے تو اچھا لفظ دا انتخاب کرو، جس لفظ اندر زیادہ تعظیم، احترام اور ادب پایا جائے، کیونکہ حضرت علیہ السلام دا ادب و احترام اے ایمان ہے۔ جتنا شریعت دی حد اندر رہ کے حضرت دا ادب احترام کریں گے اتنا ایمان وچ اضافہ ہوئے گا۔ لیکن یہ دیکھنے کتے عقیدت اندر آ کے حضرت علیہ السلام دا کوئی آپ دے بارے مؤدبانہ ایسا لفظ جڑا عقیدے دی حد نو توڑے او نہیں بولنا، عقیدے دی حدود اندر رہ کے جس قدر بھی مؤدبانہ الفاظ آپ دے بارے بولے جان او دے نال انسان دا ایمان ودے گا، اللہ راضی ہوئے گا۔ تو یہ بھی یاد رکھنا جس طرح حضرت علیہ السلام دی ذات پاک دا ساڈے تے ادب فرض ہے، اسی طرح حضرت علیہ السلام دے طریقے دا بھی ادب احترام ساڈے تے فرض ہے۔ جدوں حضرت علیہ السلام دا کوئی طریقہ نماز ہے، نماز اندر آپ دا طریقہ کی ہے، کیونکہ کئی احباب نو غلط فہمیاں ہو گئیاں
کسی نے نماز میں کسی امام دا طریقہ اختیار کر لیا، کسی نے کوئی ضعیف روایت تو طریقہ ملے ہے وہ لے لیا، کسی نے اپنے مرشد دا طریقہ لے لیا۔ میرے بھائیو، احترام اے وے نماز اللہ دی عبادت ہے، رب العالمین دا حکم ہے، لیکن نماز اساں پڑھنی ہے، عبادت اللہ دی کرنی ہے، طریقہ او اختیار کرنا ہے جو نبی مکرم علیہ السلام دا ہے، قبول بھی وہی ہوئے گی نماز۔ آپ نے خود فرما دیتا ہے سلو کما رأیتمونی اصلی، کوئی بھی عمل اللہ دا حکم سمجھ کے تو ایسا کرنا ہے، پر طریقہ نبی پاک علیہ السلام تو لینے۔ کتھے لکھے ہے 14واں پارہ سورہ النحل، رب العالمین فرماندے نے فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اساں تواڈے وال قرآن نازل فرمایا ہے، اس قرآن پاک دے عمل کرم دے طریقے لوکاں نوں تساں سمجھانے نے۔ طریقہ قرآن پاک حکم آ گیا نماز پڑھن دا، فرمایا حکم میں دیتا ہے طریقہ نبی پاک تو لگو، روزے دا حکم میں دیتا ہے طریقہ میرے نبی تو لگو، حج دا حکم میں دیتا ہے طریقہ میرے نبی تو لگو، زکوٰۃ دا حکم میں دیتا ہے طریقہ نبی پاک تو لگو، نکاح طلاق حکم قرآن دے نے طریقہ نبی پاک تو لگو، دین بھی یہ دا نہیں ہے۔ اللہ اکبر۔ ہن ایک پاسے نبی پاک دا طریقہ آئے، صحیح حدیث سامنے آ جائے، دوسرے پاسے کسی امتی دا طریقہ ہوئے تے بندہ کہے ٹھیک ہے نبی پاک دا طریقہ ہے، حدیث آ گئی ہے، پر میری مجبوری ہے، میرا مسلک ہے، میں تے اپنے امام دا، اپنے مرشد پاک دا، اپنے فلان دا طریقہ اختیار کران گا۔ میرے بھائیو سمجھ لینا تسا پھر کلمہ پڑھن دا مقصد پورا نہیں کیتا۔ کلمہ پڑھن دا مقصد یہ وے جتھے آپ ٹورن ٹرنا ہے، جتھوں موڑن مڑنا ہے، یہ ہوئی حکم اللہ نے قرآن میں دیتا ہے۔ فرمایا رب العالمین نے 28ویں پارے اندر بیان کر دیتا ہے، رب العالمین فرماندے نے میرا پیغمبر جتھے توانو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، میرے پیغمبر جو توانو طریقہ تعلیم دے وہ قبول کر لو، جتھوں میرے پیغمبر توانو روک دینو تو منع ہو جاؤ۔ حضرات ایدہ نام نبی پاک دے طریقے دا ادب ہن ذرا بات تے توجہ فرما دے جایا جے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت میرے نبی دا طریقہ، صحابہ اکرام کے میں نبی پاک دے طریقے نو اہمیت دیں دے۔ صحیح بخاری وچ آندا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جو کہ خلیفہ راشد نے، حضرت عمر بن خطاب بیت اللہ دے سامنے کھڑے ہو جاندے نے، حجر اسود دے سامنے۔ حجر اسود کیڑا پتھر ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے جنت دے وچوں دو پتھر آئے نے، مقام ابراہیم تے حجر اسود دے جنت دے پتھر نے۔ فرمایا سفید سم دودھ ورگے، لیکن گناہ لوکاں دے گناہ چوس چوس کے پتھر سیاہ ہو گیا۔ حجر اسود پہلا سی حجر ابیض، دودھ تو بھی سفید، لوگاں دے گناہ چوس چوس کے۔ ویکھو اللہ نے ادھی اندر ایسی مقناطیسی طاقت رکھی ہے،
اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ایمان دی حالت دے اندر ثواب دی نیت حجر اسود نو بوسا دیندا ہے، اگر راشے تے ہاتھ نہیں پہنچ سکیا چھڑی لا کے چم لیندا ہے، اگر چھڑی لان دا بھی موقع نہیں ملیا دوروں کھڑا ہو کے اشارہ کردا ہے بسم اللہ واللہ اکبر، دوروں اشارہ کردا ہے۔ فرمایا رب العالمین نے ادھے اندر ایسی مقناطیسی طاقت رکھی ہے اے دوروں بندے دے گناہاں نو جذب کر لیندا ہے، چوس لیندا ہے، کھچ لیندا ہے۔ اے جنتی پتھر اور اینو چمن دا طریقہ کنے دسیا؟ نبی پاک نے۔ تے حضرت عمر بن خطاب پتھر دے سامنے کھڑے ہوئے فرماندے نے بوسا لے آنے دا تے نال فرماندے نے انی اعلم انکا حجر لا تضر ولا تنفع ولولا انی رأیت النبی صلی اللہ علیہ وسلم یکبرک ما قبلتک۔ اے حجر اسود سن لے، حجر اسود حالانکہ پتھر سندا نہیں، حضرت عمر نے مخاطب پتھر نو کیتا ہے لیکن خطاب قیامت تک آن والی پوری امت نو کیتا ہے۔ حجر اسود سن، میں تینو بوسا اس واسطے نہیں دیندا تو مینو کو نفع دے گا یا نقصان دے گا، تو ایک پتھر ہے انکا اعلم حجر، میں جاننا تو ایک پتھر ہے لا تضر ولا تنفع، نہ تو نفع دینا نہ نقصان دینا ہے، میں تے تینو اس واسطے چمنا، میں تینو چمنا میرے نبی دا طریقہ تے سنت، تو نفع نقصان دا مالک نہیں، نفع نقصان دا مالک نہیں، نفع نقصان دا مالک ہے میرا اللہ۔ فرمایا میں تینو اس واسطے چمنا، میں تینو نبی پاک علیہ السلام نے چمے آئے، میں سنت عمل کر رہا، نبی پاک دے طریقے دا احترام کر رہا۔ ہن ذرا بات دے توجہ فرما دے نایا نے عرض کر دیتا کہ حضرت عمر نے حجر اسود دا احترام جڑا اعلانیہ طور تے نبی پاک دے طریقے تے عمل، نبی پاک دے طریقے دا احترام اعلانیہ بیان کر دیتا ہے۔ اتھو ایک اور بھی عقیدے دا مسئلہ واضح ہویا، اج کئی ساڈے مسلمان کلمہ گو انہاں بیچاریاں دا ذہن بن گیا ہے جڑا عقیق پتھر ہے نا، عقیق پتھر ایدا نگینہ انگوٹھی چ مڑا لو یا لاکٹ وے پا لو، جدے گھر یا جدے کول عقیق پتھر ہوئے گا او دے کول رزق نہیں مکے گا، یہ رزق وداندا ہے رزق۔ حالانکہ رب العالمین نے قرآن پاک اندر بیان کر دیتا ہے، فرمایا اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر، اللہ دی ذات پاک ہے اپنے بندیاں چو جدا چاہندا رزق ودا دیندا ہے، جدا چاہندا گھٹا دیندا ہے۔ اور قرآن پاک چو پتہ چل گیا رزق نو ودانا گھٹانا عقیق پتھر تا کوئی اختیار نہیں، وہ ایک پتھر ہے، رزق نو ودانا گھٹانا اختیار ہے تے میرے اللہ دا ہے۔ ہن ایک سوال پیدا ہوتا ہے جڑے سادہ لوگ مسلمان نے، چلو جی جے رزق نہیں وداندا آخر پھر گل بنی کیوں ہے تے مسلمانہ چی مشہور ہوئی ہے، کیوں ہوئی ہے؟ مسلمانہ میرے مشہور عرباں اندر نہیں ہے جتوں دین چلے ہے، یہ ایتھے مشہور ہے عجم اندر۔ کیوں؟ بنو جرم تو بعد بنو خزاں قبیلہ جدوں غالب آیا نا مکہ مکرمہ تے، او دا سردار سی عمر بن لحیش، اے شام دے علاقے گیا، اتھے ایک بستی ہے معاب، اتھے پہنچیا، اتھے امالیک قبیلہ سی، بنو امالیک،
अमालीक कबीले दे लोकां दा एक बाबा सी, बड़ा अच्छा सी, खैरात खरूद बड़ी करदा सी, माड़े ना तामन करदा सी। अकीदा तो उहदा मुशरकाना सी ना, बुत्तां दा पुजारी सी, लेकिन दुनियावी लिहाज नाल अच्छा बंदा। फौत हो गया, उहदा नाम हुबल सी। इन्हां लोगों ने बाबे हुबल दा मूर्ति बना दी है, अकीक पत्थर दी, अकीक पत्थर दी मूर्ति बना दी ते इनू पूजते सन। इहदे अगे कोई मुश्किल वेला आ जाना, मदद मंगनी, बारिश ना होनी तेनू कहना बारिश पा दे। ते रब्बुल आलमीन कहते ना जिथे कहता यकीन टिक जे, मैं फिर उन्होंने उधर टोर देना, मंगदा ਉਹਦੇ ਕੋਲ ਦਿੰਦਾ ਰੱਬ है। पर अल्लाह कहता है ਤੁਹਾਡਾ मैं उधर गल्लां ते पूरियां कर दियांगा, नुस्ले ही जहन्नम, सुट्टांगा दोज़ख अंदर, कि तुसां शरीयत ते गौर क्यों नहीं कीता। दिंदा रब ही है, लेकिन उधर यकीन हो जाता है, यकीन हो गया ना था। अमर बिन लोही ने सवाल किया कि क्यों पूजदी हो? कहंदा इस वास्ते, कहंदे ने इस वास्ते पूजने ये औखे भारे वेले साडी मदद करदा है, और इसे तरह बारिशां ना पैन ते बारिशां पांदा है। आखिर अमर बिन लोही कहंदा जे एडे काराम चीज़ है, एदी फोटो कापी डुप्लीकेट मैनू भी बना दिओ। उन्होंने अकीक पत्थर दा एक होर बुत बना दिता, बाबे हुबल दा, बिल्कुल उहदी शक्ल। इन्हें लियांदा बैतुल्ला दे विच आके नसब कर दिता। ये पहला बंदा है जिन्हें बैतुल्ला दे विच बुत्तां नूं नसब करन दी रस्म शुरू की थी। इस तो पहले बैतुल्ला वे बुत कोई नहीं सी। हुण ये सिलसिला चलदा आया ते मक्के वाले लोग इहदे कोलों औखे भारे वेले मदद मंगदे, बारिशां ना हुंदियां बारिशां मंगदे। हुण ये भी अकीक पत्थर दा, ये उथों रस्म चली जे कि अकीक पत्थर बड़ा बरकतां वाला है। अकीक पत्थर जिहदे घर होवे रिज़क नहीं मुकदा। ये मुसलमाना तो नहीं चली, पूरी दुनिया का कोई आलम साबित नहीं कर सकता किसी नबी ने, किसी सहाबी ने अकीक पत्थर की कोई ऐसी फजीलत बयान की होए। झूठ को बोले तो गल वखरी है, पत्थर वर्गा पत्थर है आम। अल्लाह अकबर। ये मुशरकीन लोगों ने मारूफ किया है। वेखो वेखी गल मुसलमाना च भी आ गई। ते हज़रात जिहड़ा अकीदा रखे कि अकीक पत्थर रिज़क नूं वधांदा घटांदा, शरीयत पाक की रोशनी अंदर वो बंदा शिरक कर रहा। शिरक छोटा नहीं, शिरके अकबर कर रहा। और मुशरिक नूं अल्लाह ने माफ़ नहीं करना अगर शिरक की हालत ते मर गया, भावें कलमा पढ़ने वाला होवे। सूरा यूसुफ पढ़ के वेख लो। अल्लाह अकबर। हजरात उन मैं अर्ज कर रहा वा, ये बात हो रही है पत्थर दी। अगर पत्थर किसी के नफे नुकसान का मालिक होंदा, हजरे असवद लोगों के रिज़क नूं वधा देंदा ते घटा देंदा। लेकिन हजरत उमर ने ये सामने खड़े होकर अकीदा बयान कर दिता है। आलमो अन्नका हजरुन ला तसुर्रु वला तनफउ। ए हजरे असवद सुन ले, ना तू मैनू नफा देना, ना नुकसान देना, ना रिज़क मेरा वधा सकना है, ना घटा सकना है। मैं ते तेनू इस वास्ते चुम रहा कि तेनू चुमना मेरे नबी दी सुन्नत ते तरीका है। आ सी गल सहाबा इकराम दी। सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहि अजमाइन इसी तरह मेरे पैगंबर दे तरीके दा अदब दे एहतराम करया कर दे। हज़रत उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन एक किसी सफ़र दे अंदर ने एक मुकाम ते पहुँच के ते पड़ाओ इन्होंने डालिया। हज़रत उस्मान ने पानी मंगवाया, पानी मंगवा के वुज़ू किया। वुज़ू करन तो बाद अचानक मुस्कराए, हस पे। साथियां पूछे हजरत जी चलो वुज़ू दे गल मनी, तुसा वुज़ू किया, नमाज पढ़नी है, लेकिन हसन का की मतलब ये समझ नहीं आई।
حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ فرماندے نے میں وضو تے نبی پاک علیہ السلام دے طریقے نال کیتا ہے، لیکن میں جڑا بعد دے اندر ہسیا ماں مسکرایا ماں، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا سی ایک مرتبہ میرے پیغمبر نے وضو کیتا ہے، وضو کرن تو بعد میرے پیغمبر مسکرائے نے، میں سونے پیغمبر نو پوچھے آقا جی کیوں مسکرائے ہو؟ میرے پیغمبر ارشاد فرماندے نے میں اس واسطے مسکرایا ماں اپنے اللہ پاک دی اطاعت ہو، رب العالمین دی اطاعت ہو میں مسکرایا ماں۔ اللہ دی اطاعت کی ہے؟ اللہ کہندا جدو مومن بندہ وضو کردا ہے ہاتھ دھوندا ہے تے اللہ ہتھاں دے گناہ صغیرہ معاف کر دیندا ہے۔ جس ویلے بندہ وضو مومن بندہ وضو کردا ہے، وضو کردیاں جدو چہرہ دھوندا ہے تے چہرے دے گناہ اللہ معاف کر دیندا ہے، بازو دھوندا تے بازوਆਂ دے گناہ معاف ہو جاندے نے، پیر دھوندا تے پیراں دے گناہ معاف ہو جاندے نے۔ آپ فرماندے نے میں اس گل تو مسکرایا ہاں اپنے اللہ دی اطاعت تو کہ مومن بندے نے وضو کرنا ہی کرنا ہے، وضو تو بغیر لا صلاۃ لمن لا وضوء لہ، وضو تو بغیر کوئی نماز ہی نہیں، لیکن میں اپنے رب دی اطاعت خوش ہو کے مسکرایا، خوش ہو کے مسکرایا کہ میرے اللہ نے ویکھو کنی عطا کی تھی، بندے نے اپنی ضرورت پوری کی تھی، اللہ نے بندے دے گناہ معاف کر دیتے۔ میں اپنے اللہ دی اطاعت مسکرایا تے حضرت عثمان کہندے نے میں کیوں مسکرایا؟ میں نبی پاک نو ویکھیا مسکراندیاں وضو تو بعد، میں مسکرایا اپنے نبی دے طریقے نو زندہ کرنے واسطے مسکرایا۔ ایسا نو صحابہ جنہ نبی پاک دے طریقہ ایک ایک طریقہ زندہ رکھیا، زندہ عمل کر کر کے۔ اللہ اکبر۔ حضرات ان باترہ توجہ کر دے ڈایا جے، حضرت عثمان حضرت عمر دی بھی بات کی تھی، حضرت عثمان دی بھی بات کی تھی ہے۔ اور میں گل کرا خلیفہ چہارم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میرے پیغمبر دیاں سنتاں نو زندہ رکھیا کر دے سن۔ جدوں کدے کو ایسی گل آ جاندی سی ایتھے خطرہ سنت فوت ہوے گی، حضرت علی بڑی کوشش دینا سنت نو زندہ رکھیا کر دے سن۔ دیکھو ایک مسلمان ہو کے کوئی شراب پیندا ہے، شراب دی شریعت وچ حد نہیں، اب پھر سمجھا جائے حد کی چیز ہے؟ حد ایک ہے صدا، ایک ہے حد۔ حد ہوندی ہے بھی اینو اینے کوڑے مار، جویں ہن کنوارے زانی دی حد ہے، ان 100 کوڑا مارنا ہے، نہ 100 تو گھٹ نہ 100 تو ود، وہ دی ایک حد مقرر ہو گئی۔ یہ دو لفظ ہو گئے نے، صدا بھی حد بھی۔ شراب دی صدا ہے حد نہیں۔ پھر لفظ سمجھ لو میں کی کہہ رہا ہوں، شراب دی اسلام میں صدا ہے حد نہیں، انہوں کہندے نے تعزیری صدا۔ وقت دا حاکم جتنا مناسب سمجھے، اگر کوئی بندہ زیادہ شراب پی رہا، زیادہ پین لگ پے نے، وہ سزا ودا بھی سکتا ہے۔ اگر عمل درآمد ہو رہا ہے، لوکی چھڑ گئے نے، وہ کٹا بھی سکتا ہے۔ اللہ اکبر۔ بزرگان کرسی دیو یار، کتنے گنے بچے؟ اللہ اکبر۔ آپ غور کریا کرو حضرات، ذرا ہن بات تے توجہ فرما دے ڈایا جے، بات تے غور کر دے ڈایا جے میرے دوستا تے ویرا، میں عرض کی کر رہا ذرا بات سمجھن دی کوشش کریا جے۔ دیکھو صحیح بخاری کتاب الحدود 6776 نمبر حدیث ہے، حضرت انس رضی اللہ عنہ راوی نے فرماندے نے چالا دن نبی صلی اللہ علیہ وسلم فی الخمر بالجرید ون وچالا دا ابو بکر 40، نبی پاک علیہ السلام نے شرابی نو سوٹیاں نال بھی ماریا ہے، جتیاں نال بھی ماریا ہے،
کوڑیاں نال بھی ماریا ہے۔ حضرت ابو بکر تے نبی پاک 40 کوڑے دوہاں تو لانے ثابت نے۔ حضرت عمر آئے، انہاں نے 80 کوڑے رکھ دیتے، 80 کوڑے۔ ہن انہاں حضرت عمر دے اس عمل نو کسے صحابی نے غلط قرار نہیں دیتا، کیونکہ تعزیری صدا حاکم وقت ودا بھی کر سکتا ہے، کٹا بھی سکتا ہے، لیکن دے گا ضرور صدا۔ اللہ اکبر، تعزیری صدا، اللہ اکبر۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے کول صحیح مسلم دی روایت پیش کر لگا، کتاب الحدود دے اندر حضرت عثمان بن عفان دے کول ولید بن عقبہ نو لے آمدہ جاندہ ہے۔ ولید بن عقبہ اتھے ایک مسئلہ بڑا اہم ترین ایک پوائنٹ بیان کر لگا، پوری توجہ نہ سماعت سارے فرمایا جائے۔ پکھا چلا دے گا۔ اللہ اکبر۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے ڈایا جے، بات توجہ صحابہ اکرام دے کولو کئی، میں لفظ جڑا بولنے لگا کئی صحابہ اکرام دے کولو غلطیاں ہو گئیاں، انہوں نے اپنیاں غلطیاں دی حد لوائی، توبہ جو شریعت نے طریقہ بیان کیتا سی توبہ کیتی، دنیا تو پاک ہو کے گئے، مغفور اللہم، سارے صحابہ بخشے گئے۔ ہن اسی کسے مسئلے نو بیان کر دیاں، کسے صحابی دی غلطی آئی ہے، او دی آ صدا ہوئی، اس حد تک اسی بیان کر سکنے ہاں، لیکن صحابی دی کسے غلطی نو او دی تنقید دا نشانہ بنانا ایسا نو شریعت اجازت نہیں دیتی۔ نبی پاک نے فرمایا سی نا، اللہ اللہ ہو، اللہ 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 تو ڈرے آجے، فی اصحابی، میرے صحابی دے بارے چ، لا تتخذوہ غرضا من بعدی، اپنیاں غرضاں پوریاں کرنے واسطے میرے صحابہ نو نشانہ نہ بنایا جے۔ ایدرہ غلطے غور کریا جے میں کیڑا نقطہ بیان کیتا ہے۔ ایک ہے کوئی مسئلہ آ رہا ہے، فلانے صحابی تو غلطی ہوئی، دیکھو نا کئی صحابہ شادی شدہ ہو کے انہاں کو زنا ہویا، اقرار کیتا، نبی پاک نے رجم کرایا، دلیلہ موجود نے، اسی اس سکتے بیان کر سکنے ہیں، لیکن اسی اس غلطی نو صحابی اتے تنقید کریے، انہیں کیتی کیوں؟ تو حال دے ناتے ہیں تیرے تو غلطیاں نہیں ہوتیاں، اے چیز دی شریعت اجازت نہیں دے رہے۔ صحابی دی کسے غلطی نو انہوں نشانہ نہ بناؤ، بولو جی ایدی گل کریے، یہ تے انج کرتا سی، جی میں انکل کئی بے وقوف اٹھے نے، جڑے حضرت امیر معاویہ، حضرت عثمان، انہاں دیاں کو تاریخی اجتہادی غلطیاں انہاں نو سامنے رکھ کے صحابہ نو کوشن ڈے نے، حالانکہ حاکم وقت اجتہاد دے نال کو فیصلہ کرے، اگر فیصلہ ٹھیک ہے ڈبل ثواب، اگر غلط ہو گیا ہے سنگل ثواب ملے گا۔ شریعت کے اندر یہ صحابی حاکم وقت کو غلطی کرے، انہوں اگر غلط بھی فیصلہ ہوتا انہوں غلطی دا بھی ثواب ملے گا۔ اے اپنا ایمان تے ذہن تے عقیدہ بنایا جائے، کسے صحابی نو زیر کرنے واسطے، او دی عزت گران واسطے، او دی کبھی بھی کسے غلطی نو بیان نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات ان بات را توجہ فرما دے نایا دے، ولید بن عقبہ انہاں نو لے آندہ گیا، فجر دی نماز دا ٹائم ہے، امیر المومنین نے حضرت عثمان نے نماز پڑھائی، نماز پڑھی، دو بندے کھڑے ہو گئے، شکایت سی نا انہاں دے بارے، گورنر سن، بلایا گیا،
حضرت عمران کہندے نے انہو شرب الخمرہ، میں گواہی دینا اس بندے نے شراب پیتی ہے۔ دوسرا بندہ اٹھیا، وہ کہندا انہو رآہو یتقیہ، میں گواہی دینا انہیں کہہ کیتی ہے شراب دی۔ جدو کہہ کیتی ہے شراب دی سمیل لا رہی سی۔ حضرت عثمان کہندے نے دو گواہیاں مل گئی آنے، گواہیاں دین والے بھی معتبر نے، سکھا نے، سچے نے، صدوق نے، تے جے نے شراب نہیں پیتی تے انہوں شراب دی کہہ آئی کیوں ہے؟ یہ مطلب انہیں شراب پیتی ہے۔ حضرت عثمان حکم دیتا جناب علی رضی اللہ انہاں دی عزت ودان واسطے۔ حضرت عثمان بن عفان کہندے نے حضرت علی جی اٹھو نا، انہوں کوڑے لاؤ، انہوں درے مارو، انہوں کوڑے لاؤ۔ فقال یا علی کم فجلدہ، علی جی اٹھو انہوں کوڑے مارو۔ حضرت علی نے اپنے بیٹے وڈے حضرت حسن نو کیا کم یا حسن فجلدہ، حسن اٹھو انہوں کوڑے مارو۔ حضرت حسن نے معلوم نہیں کس سوچتے کو جواب دے دیتا، انہاں کیا بیکھو جی واللہ ہار رہا من تولا کار رہا، خلافت دیاں ٹھنڈکاں عثمان لوے تے گرمیاں تو منہ موڑے، جتھے ٹھنڈے کام کردہ اتھے گرمی کرے مارے بھی آپ۔ حضرت علی غصہ کر کے تینوں میں کہہ رہا کہنے کہ ٹھیک ہے نہ مار۔ عبداللہ بن جعفر کول نے بھتیجے نہ دے حضرت علی دے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ نو کہندے نے یا عبداللہ ابن جعفر جعفر کم فجلدہ فجلدہ، حضرت عبداللہ بن جعفر جی اٹھو انہوں درے مارو، انہوں کوڑے مارو۔ حضرت عبداللہ کوڑے مار دے جاندے نے، حضرت علی شمار کر دے جاندے نے، گندے جاندے نے، گندیاں جدو 40 تے پہنچے نے، حضرت علی کہندے نے ام سے رک جا تے نال فرماندے نے چلا دن نبی صلی اللہ علیہ وسلم 40 وچلا دا ابو بکر 40، نبی پاک نے شرابی نو 40 کوڑے مروائے، ابو بکر نے 40 کوڑے مروائے، وعمر 80، حضرت عمر نے 80 کوڑے مروائے، وکل سنت فرماندے نے اس ساریاں کل سنتن اس ساریاں سنتاں نے، لفظ دیکھو کی بولے ہے سنت، اصول کی ہے جتھے صحابی لفظ سنت دا بولے ایک اصول ہے، اتھے سمجھ لو وہ نبی پاک دی تعلیم بیان کر رہے ہیں۔ ہن سوال پیدا ہوتا ہے ایتھے چلو نبی پاک دی گلتے سنت ہو گئی، ابو بکر تے عمر دے طریقے نو سنت کیوں کیا؟ حضرت علی نے سنت کیوں کیا؟ اس واسطے کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ترکتو فیکم امرین لن تذہا، فرما نبی پاک علیہ السلام فرماندے نے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ میرے طریقے نو اختیار کرو اور میرے خلفاء راشدین دے طریقے نو اختیار کرو۔ خلفاء راشدین ہوئے نے 4، حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی، البتہ تقریباً 2.5 مہینے جڑی خلافت حضرت حسن دی ہے یہ بھی خلافت راشدہ میں شامل ہے۔ انہیں خلفاء راشدین حدیث دے مطابق خلیفہ راشد کوئی حکم دے وے یا کو کم کرے اگر وہ صحیح حدیث دے خلاف نہ آوے
وہ شریعت میں دلیل ہوندی ہے کیونکہ نبی پاک نے وہ اجازت دیتی ہے، لہذا خلیفہ راشد دا طریقہ نبی دا طریقہ ہے، اسے واسطے حضرت علی نے انہاں دوہاں دے طریقیاں نو سنت کیا ہے۔ اللہ اکبر۔ حضرات ذرا بات توجہ فرما دینا نے، حضرت علی رضی اللہ تعالیٰ فرما دینے وَهَذَا أَحَبُّ إِلَيَّ، فرما دینے جدو حضرت عمر تو 80 صحابت نے میں 80 کیوں نہیں مروائے، اس واسطے نہیں مروائے، حضرت عمر دا طریقہ بڑا چنگا ہے، ٹھیک ہے، اچھا ہے، لیکن عمر دے نالو مینوں نبی دا طریقہ زیادہ پسند ہے، ترجیح دیتی نبی پاک علیہ السلام دے طریقے آسن سے آبا، حالانکہ حضرت عمر دا طریقہ شریعت و دلیل حجت جائز ہے، امامہ دا طریقہ تے شریعت بندہ ہی نہیں نا، جب کہ نہ کو دلیل نہ ہوئے، تائید نہ ہوئے قرآن دیش دی، ذاتی رائے دلیل نہیں بندی کسے امتی دی، پامے امام پامے پیر پامے عالم، لیکن اتھے جدا طریقہ شریعت بن رہے ہیں۔ حضرت علی کہتے ہیں نہیں، میں انہاں نلو اہمیت تے ترجیح دیاں گا، نبی پاک دے طریقے نو دیاں گا۔ میرے بھائیو اے وے ادب، اسی نبی پاک دی ذات دے بارے کہنے ہیں بڑا اچھا، ہاں جی سونے تو سونا لفظ بولنا چاہیے ہے، یہ تو میں بھی پچھلے جمعے بیان کیتا ہے، بیان اچھے تو اچھا مؤدبانہ لفظ بولو، جتھے ذات دا ادب کر دے ہو طریقہ بھی اسے ذات ہے، طریقے تو نفرت کیوں کر رہے مسلمان ہو کے؟ اینہ لفظہ ذرا غور کرے آجے، میں کی عرض کر رہے ہیں، نبی پاک دا طریقہ آوے تے مسلمان نفرت کرے، کی انہیں کلمہ پڑھیا؟ اللہ اکبر۔ حضرات ان باترہ توجہ فرما دے ڈایا دے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ سواری تے بیٹھے نے، سواری تے بیٹھے پین پڑھ دینے بسم اللہ، جدو رکاب دے اندر پیر رکھیا کہندے نے بسم اللہ، پھر جدو اتے بے جاندے نے حضرت علی 3 مرتبہ پڑھ دینے الحمدللہ، 3 مرتبہ پڑھ دینے سبحان اللہ، پھر پڑھ دینے سبحان، صبح پھر پڑھ دے کینے حضرت علی رضی اللہ تعالیٰ دعا پڑھ دینے سبحان اللذی سخر لنا ھذا وما کننا لہو مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ، پھر پڑھ دینے سبحانک انی ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت۔ اے پڑھیا تے حضرت علی مسکران پہ، ساتھیاں نے پوچھے حضرت علی جی اتھے مسکران دی کیڑی گالے کیوں مسکرائے؟ فرماندے نے میں اس واسطے مسکرایا جی میں کیتا میں نبی پاک نو اس طرح ہی کردیاں ویکھیا سی کہ نبی پاک علیہ السلام سواری تے بیٹھے، آپ نے ایہو کلمات پڑھے، آپ مسکر آئے تے میں نبی پاک نو پوچھیا حضرت جی کیوں مسکر آئے ہو؟ نبی پاک فرماندے نے میں اس واسطے مسکر آیا کہ جدو بندہ کہندہ ہے لا یغفر الذنوب الا انت، اللہ تیرے تو علاوہ میرے گناہاں نو بخشن والا کوئی نہیں، تے اللہ مسکرا پہندہ ہے، اللہ کہندہ میرے بندے دا یقین ہے میرے گناہاں نو صرف میرا اللہ معاف کرے گا، فرشتیوں گواہ ہو جاؤ میں اپنے بندے دے گناہ معاف کر دیتے، فرمایا میں رب دی اس رحمت تے حاصل ہوں۔ دیکھو نبی پاک دا طریقہ سی نا سواری تے بہ کے الحمدللہ سبحان اللہ اللہ اکبر 3 مرتبہ پڑھیا، پھر دعا پڑھی، پھر مسکرائے۔ حضرت علی نے نبی پاک دے طریقے نو زندہ رکھیا۔ میرے بھائیو اے جذبہ رکھو اپنے صحیح سند دے نال علماء تو تحقیق کرو، جیڑا طریقہ تو انہوں نبی پاک دا صحیح سندنا حدیث جو مل جائے
کوشش کریا کرو انہوں زندہ کریا کرو. زندہ نبی پاک دے طریقہ سنت کہہ لو، طریقہ کہہ لو، گل لکھ کے آپ دے طریقے نو زندہ رکھیا کرو. خود عمل. اللہ ایک محدث غالباً حضرت وکیل ہے، یہ جدو ایک حدیث پڑھتے سن تے بیان کرتے سن. حدیث پڑھن تو بعد کہندے سن پہلا میں تے آپ عمل کرنا پھر میں کچھ گرداں نو پڑھاواں گا. اس طرح دے محدثین دنیا تے گزرے نے. اللہ سانو توفیق عطا فرمائے. حضرات میں عرض کر دیتا ہے اللہ پاک دے سونے پیغمبر دے طریقیاں نو عام کر دیتا جائے، طریقیاں نو زندہ رکھیا جائے. اللہ پاک نو بندے بڑے پیارے لگتے نے جڑے نبی پاک دے چھوٹے تو چھوٹے تے وڈے تو وڈے طریقے نو زندہ رکھ دینے، احترام انہاں دا کر دینے. سن نبی داؤد تے مسند احمد تے سننے بڑے ماجاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داماد حضرت فاطمہ جنت دی سردار، جنت دی خاتین دی سردار، سیدہ فاطمہ دے شوہر جنت دے جواناں دے سردار، حسنین دے والد گرامی حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے لو کان الدین بالرأی لکان اسفل الخف اولا بالمسح من اعلی. فرماندے نے سنو اگر دین کسے دے طریقے دی کسے دے رائے دے مطابق ہوندا، اگر دین کسے دی رائے دے مطابق ہوندا، کسے دی سوچ دے مطابق ہوندا، پھر میں بھی امتیاں میری رائے اے وے جدو تسی موزے پائے نے پیراں تے وضو کر کے تساں موزے پالے نے ہن تساں مسا کرنے، میری رائے اے وے مسا پیراں دے اتے نہ کرو بلکہ تھلے کرو، کیونکہ جدو چلنے ہاں اوپر والا حصہ زمین تے نہیں رگڑندا بلکہ تلوا رگڑدا ہے تے پھر جڑی چیز مستعمل ہے مسا اوتے کرو. میری رائے اے وے، میری سوچ اے وے، میں چاہنا یہ طریقہ آوے پیراں دے تھلے مسا کریے، لیکن میں نہیں کہندا کیوں وقد رأیت رسول اللہ، میں نبی پاک علیہ السلام نو ویکھے آئے یمسحو علی ظاہر خفین. حضرت علی دا ہن بیان سنیا جائے حوالہ میں پیش کر دیتا ہے. حضرت علی کہندے نے اگرچہ میری سوچ ہے کہندی ہے پیران دے تھلے مسا کریے موضے پاکے، لیکن میں علی ہاں پیغمبر دا داماد ہاں، فاطمہ دا شوہر ہاں، حسنین کریمین دا باپ ہاں، میری بڑی عزت ہے بڑی شان ہے. لیکن لوگوں میں تانوں کہنا شریعت اندر میرا طریقہ بھی نہ چلایا جے. میں پیغمبر نو ویکھیا نبی پاک پیران دے اتے مسا کر دے، دین میں طریقہ چلایا جے تے آمنہ تے لالتا چلایا جے. آوے دین آسانو صحابہ ساڑھے تے میرے بھائی ایک پاسے پیغمبر دی حدیث طریقہ آوے، دوجے پاسے کو برادری دا بندہ اٹھ پوے نہیں انجی کرنے اسی تے جناب پیغمبر دے طریقے نو اسے لے چھڑ دینے. مولوی صاحب دے سامنے حدیث آئے، حدیث ہے کہندی ہے نہیں ساڑھا مسلک نہیں کہندہ، ساڑھا مسلک آ کہندہ ہے. اسی مسلکہ پیچھے پیغمبر دی واضح حدیث نو ترک کر دینے. اللہ اکبر. حضرات ان باتنا توجہ فرما دینا آجے ایتے میں تین خلفائے راشدین دی بات کی دیئے. ان میں توڑے سامنے ایک بات کر لگا ماں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پرا عاصم بیان کر دینے، حضرت عاصم بن عمر بیان کر دینے. ذرا گلتے توجہ فرما دینا آجے عاصم بن عمر دے بیٹے بیان کر دینے میرے ابو نے بیان کیتا ہے میں حضرت عبداللہ دے نال سفر تے جا رہے ہیں. ایک جگہ تے نا ظہر دی نماز دا ٹائم ہویا تے جناب عمر حضرت عبداللہ بن عمر نے سفر دے اندر نماز قصر پڑھائی، ظہر دیاں 2 رکعتاں پڑھائیاں. سفر وچ دوگانا ہے نا 4 رکعتاں دی بجائے 2 رکعتاں پڑھائیاں تے حضرت عبداللہ بن عمر پڑھا کے نا جتے خیمہ لایا سی نا اتھے پہنچ گئے. پھر چلو کھانا شانا کھائیے.
تے جتھے نماز پڑھائی سی نا ادھر جھاتی ماری تے لوکی کوئی نماز پڑھن ڈے نہیں تے حضرت عبداللہ بن عمر کہنے میں نماز تے پڑھایا یہ کیڑی پڑھ دے رہے پہ یہ صحیح مسلم ہے کتاب المساجد ہے حدیث دا نمبر 699 میں صحیح مسلم شریف بخاری تو بعد درجہ صحیح مسلم دا پوری امت دا اتفاق حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرما دینے ایک ہی پہ پڑھ دینے تے میں اگو کہہ دینا یو سب بے ہونا اے سنتا پہ پڑھ دینے زہر دیاں سنتا پہ پڑھ دینے ساڑھی بولی اندر میں کہہ رہا اے زہر دیاں سنتا پہ پڑھ دینے حضرت عبداللہ بن عمر کہہ دینے لو کنتو مشبخن اتممت صلاتی یا بنا اخی انی صاحبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی السفر فلم یزد علی رکعتین حتی قبضہ اللہ حضرت عبداللہ بن عمر نے جواب دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل حضرت عبداللہ کہندے نے سنو اگر جے سنتا ہی پڑھ دیا سن پھر تو انہوں میں فرد 4 پڑھا دیندہ کیونکہ سنتا نہ فردان دی شان زیادہ ہے نفلہ نہ فردان دا درجہ زیادہ ہے اگر جے تسا سفر سنتا تے نفل ہی پڑھنے سن پھر میں تو انہوں فرد 4 پڑھاندہ لیکن سن لو میں کیوں نہیں پڑھائے اللہ دی قسم ہے میں پیغمبر دینا کئی سفر کیتے میرے پیغمبر سفر دے اندر زہر دیاں صرف 2 رکعتاں پڑھ دے اس تو علاوہ کوئی سنتا تے نفل نہ پڑھ دے ابو بکر سفر اندر صرف 2 رکعتاں پڑھ دے فرداں دیاں سنتا تے نفل نہ پڑھ دے حضرت علی صرف 2 رکعتاں فرداں دیاں پڑھ دے سنتا تے نفل نہ پڑھ دے حضرت عثمان صرف 2 رکعتاں فرداں دیاں پڑھ دے سنتا تے نفل نہ پڑھ دے اگے کی کہندے نے لقد کانا لکم فی رسول اللہ او لوگو تو اڈا طریقہ بہتر ہے یا آمینہ دے لال دا طریقہ بہتر ہے تسی سنتا پڑھن رہے ہو مندسو سنتا پڑھنا کو گناہ ہے فرمان دے نے تو اڈا طریقہ بہتر ہے یا آمینہ دے لال دا بہتر ہے میرے پیارے ہو دین نو سمجھو تسی نیکی سمجھ کے سنتا پڑھو گے نہیں نیکی پیغمبر دی سنت عمل کرنا زیادہ نیکی ہے 2 ہی پڑھ لو ہون آج کل کی سفر میں لوگ اس طرح کر دینے فرض 2 پڑھ لے سنتا پھر پڑھیاں ہاں سفر میں نبی پاک نے سنتا پڑھیاں نے فجر دیاں نبی پاک نے سنتا تے نفل سفر اندر دی نبی پاک نے فجر دیاں سنتا فجر تے حضر اندر نہیں چھڑیاں ہاں سفر میں پڑھے نے تے نبی پاک نے وطر پڑھے نے وطر ہے لیکن ساڑھے کئی مفتیان فتح دے رہے ہاں ٹھیک ہے سنتا پڑھ لو پائیو مفتیان دا فتوہ بہتر ہے یا نبی پاک دا طریقہ بہتر ہے ہر جمعے اندر میری دعوت نو نوٹ کرے آ کرو اسی تو انہوں صرف اے کہنے سارے ادب کرو پر طریقہ تے تعلیم مدینے والد اختیار کرو اور لوگوں یہ دے پھر کامیابی جے اگر تساں پیغمبر دے طریقے تعلیم چھڑ کے امتیاں مگر لگے انہاں دے طریقے مولویاں دے اماماں دے پیراں دے اللہ دی قسم کامیابی نہیں پاؤ گے کامیابی آمینہ دے لال دے طریقے اندر اللہ اکبر جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ ہون ذرا فطرہ دی گالوں لگی فطرہ دی جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال حضرت سعید بن یسار رحمت اللہ علیہ کہندے نے میں حضرت عبداللہ دے نال سفر تے جا رہے ہیں میں فرض تے چونکہ پڑھ لے سن کیونکہ فرض نماز سفر اندر بھی سواری تے نہیں اللہ اے کہ استراری حالت ہوئے فرضی نماز سواری تے نہیں فرضی نماز سواری تے نہیں
نفلی نماز سواری تے فرضی نیچے اترو. ہاں استراری حالت ہو جائے, جہاز ہے تہاڈا سفر 4-5 گھنٹیاں دا ہے, 2-3 نمازاں تہاڈیاں فوت ہون دا خطرہ ہے, اگر اتھے کوئی جگہ بنی ٹھیک ہے پڑھ لو. ٹرین اسٹاپ نہیں کر رہی پڑھ لو. لیکن اگر کوئی ایسی سواری ہے جتھے تمہیں موقع مل رہا ہے, آسانی ہے, نیچے اترو فرض پڑھ لو, زمین تے اللہ دی تے نفل پڑھ لو سواری تے. کیونکہ وطر جڑا نا وطر یہ فرض نہیں, اگرچہ لوگ کہ واجب کہن فرض نہیں, نفلہ میں شامل ہے وطر. جناب سعید کہندے نے فرض میں پڑھ لے سن تے وطر میرے رہندے ہیں پچھلی, چونکہ صحابہ پچھلی رات پڑھ, اصل نماز یہ پچھلی رات دی ہے وطر, عشاء دی نماز نہیں وطر. یہ تو سہولت واسطے نبی پاک نے جاتی دی عشاء نال پڑھ لو, وطر دا اصلی ٹائم پچھلی رات ہے. کہندے نے میں سفر کر عبداللہ بن عمر جا رہے نے سواری تے, میں سواری کھلار کے نا وطر پڑھ لگ پیا, پھر سواری تے دوڑا کے نہ رل گیا. حضرت عبداللہ بن عمر فرماندے نے کتھے رہ گیا سے سعید؟ جی میں وطر پڑھ لگ پیا سا. فرماندے نے اچھا, الیس لک فی رسول اللہ اسوۃ الحسنہ, کیا تیرے واسطے نبی دا طریقہ نہیں بہتر؟ فرماندے نے ہو کی, پوچھیا ہو کی, تے کہندے نے فَإِنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم کَانَ یُوتِرُ عَلَى الْبَعِیرِ, کہ نبی پاک علیہ السلام وطر پڑھتے سن سواری تے. تے تو سفر دے میں تھلے اتر کے وطر پڑھنے, کیا تینوں نبی دا طریقہ نہیں بہتر لگا؟ جی بہتر. آسان سے آپا کہندے سن نہ میرا طریقہ دین میں چلانا, اپنا دین دا جیڑا کم کرنا ہی نبی پاک دے طریقے دے مطابق کر. حضرت عائشہ دے پراول اللہ نے ہرس لائی بیٹی بیٹے دی, سن قبرہ بیکی تے مستدرک حاکم دونوں میں موجود ہے. کسے خاندان دی کسے بی بی نے کہتا اگر اللہ نے عبدالرحمن پتر دیتا نا اسی انہاں دے عقیقے تے اونٹ ذبح کراں گے, خوشی ہے. موقع آ گیا, اللہ پاک نے بیٹا عطا فرما دیتا ہے, بیٹا اللہ نے دیتا. تے کسے بی بی نے آ کے کیا اماں جی اونٹ ذبح کرو, کی کہ فرماندیاں نے معاذ اللہ, اللہ سانو اس کم تو بچائے, اسی یہ کم نہیں کرنا, بلی سنت افضل. جدوں بی بی کہندی ہے تواڈی فلانی بی بی نے کیا سی اسی اونٹ ذبح کراں گیاں, اماں جی کہندیاں نے بلی سنت افضل, میرے خاندان دی بی بی دی گل افضل نہیں, آمنہ دے لال دا طریقہ افضل ہے. اسا نہیں اونٹ ذبح کرنا, اسی وہ کم کراں گے جو نبی پاک دا طریقہ ہے کہ بچے والو 2 شاتاں تے بچی والو 1 شات. شات عربی زبان پیڑ تے بکری نو کہندے نے. پیڑ تے بکری نر ہوئے مادہ ہوئے, ایدی کوئی کسٹینی ہوئے, دیسی ہوئے, دوگلی ہوئے, کوئی بھی ہوئے, پیڑ تے بکری دی جنس چوں کوئی بھی قسم ہوئے, کہندے نے اسی تے او کراں گے. دیکھو نا ترجیح دیتی نبی پاک دے طریقے. آج کی ہے اکثر مفتیان اور اکثر لوگ ایک من گھڑت روایت دے پیچھے لگے رہے, جدے اندر مسعدہ بن یزید جھوٹا راوی ہے, کذاب سب محدثین نے کیا ہے. اور جھوٹے راوی نے کہتا ہے اپنے بچیاں دا عقیقہ اونٹ تے بیل نال کرو. جھوٹیاں روایتاں مگر لگے نے, نبی پاک دے فیصلے اماں جی دے فتوے دی پرواہ نہیں کیتی. لو جی ہن تسی قربانی دین لگے ہو نا تے گائل ہے ہو, ایک قربانی کر لو تے باقی 6 حصے اپنے عقیقے کر لو. اور بھائی وڈا جانور عقیقے میں لگتا ہی نہیں, حصے کا دے کرن ڈے ہو. تحقیق کرو علماء تو, جیڑا عالم کہے کہ لگتا ہے انہوں کہہ دے مولانا دلیل لکھ دو تو میرے کو لے آ جائے, تے پھر میں تو انہوں کو جواب ہوتے لکھ کے دیاں گا, نال کتاباں دیاں گا, لے آ جائے چیک کرایا جائے.
میرے بھائیوں میں کیوں بار بار ہر جمعے میں کلپ رہا ہوں؟ تہاڈا حق ہے جمعے تو بعد، جمعے تو علاوہ اتوار دی تو چھٹی ہوندی، اتوار آ جاؤ، میں اتھے سارا دن پڑھانا ہونا کلاساں نوں، اتوار آ جاؤ، جدوں ٹائم ملے آ جاؤ، مولوی صاحب تو ہم فلانا مسئلہ کیتا حوالہ دیو، صحیح ہے ضعیف ہے دلیل دیو، دیاں گا، میری ذمہ داری ہے۔ تحقیق کرو میرے بھائیوں، تحقیق کرو، اے نہ کہو او چلو کوئی نہیں وہ کی تھے کی ہمیں مولویاں دے لڑائیاں، نا قیامت نو اللہ نے قدم نہیں پٹن دینا، تو انہوں جنت دینی ہے، ایمی جنت مل جانی ہے۔ جنت تحقیق کر کے عمل کرن نال اللہ مینوں تانوں ساریاں نو نبی پاک علیہ السلام دی سنت طریقے دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ ساڑھے چنگی امر صدو تو ساڑھے دوست بھائی یاسین صاحب تشریف لیاندے نے ہر جمعے، انہاں دے سسر محترم بیمار نے دعا کریا جے اللہ پاک انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے، آمین کیا دیا کرو۔ پتہ نہیں کدی زبان تو اخلاص دی پری آمین نکلی، اللہ قبول کر لے۔ بے شمار دوست نے جڑے بعد چاہ کے شہادتاں دیندے نے کہ جمعے میں دوستاں بزرگاں ماما پینا دعا کی تھی، ساڑھا فلانا کم ہو گیا، ساڑھا فلانا بیمار نو اللہ نے صحت دیتی، شفا او دے ہاتھ ہے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ حضرت ابراہیم نے کیا سی نا جدوں میں بیمار ہوں تے شفا اللہ دیتا ہے۔ ہاں ٹیکے گولیاں علاج یہ جائز نے کیونکہ ذریعہ نے سبب نے، شفا او دے ہاتھ اندر، تو او دے کے ترلا ماریا کرو۔ اللہ اور بھی جتنے بیمار نے سب بیماروں شفا کامل عاجلہ عطا فرمائے۔ اے پیچھے جڑا چھت اتاری نے دا لینٹر لیٹ ہوندی دو وجوہات نے، ایک تے کئی دوستاں نے جڑے لکھائے سن پیسے کئیاں دے ماشاءاللہ آ چکے نے، تے کئی دوست احباب دے آئے نہیں، اور کچھ دوستاں نے نہ اپنا کو رابطہ نمبر دیتا ہے نہ ایڈریس، او دی وجہ تو انہاں کو رابطہ بھی نہیں ہو رہا، تو جن جن حضرات نے لکھائے نے وہ بھی پہنچاؤ۔ دوسرے دے لیٹ ہون دا سبب ہے ساڑھے بڑے اچھے دوست نے رانا شیر دل صاحب، وہ تشریف لے آئے، انہاں کہا یار گل سنو اس طرح نہ بڑھاؤ، اگے اسی نقشہ بنایا سی رف جا نقشہ، انہاں کہا پورا نقشہ بناؤ، جڑا توڑا کور ایڑیا ہے انہوں کور چلاؤ، جڑا بننے والا ہے انہوں نقشے دے تحت بناؤ، تاکہ جڑی ایک کٹ لگے دوبارہ انہوں اکھاڑن دی ضرورت پیش نہ آئے۔ میں کہا بہت قیمتی مشورہ ہے نا، تے نقشہ نویس پہلے 3 مرتبہ آئے نے تو سروے کر کے گئے نے، پھر آئے کیمرے وغیرہ لے کے آئے، سارے انہوں نے تصویراں بھی لئیاں نے، پھر او دی جڑی نا ڈرائنگ کو بنا کے انہوں سن دیتی ہے، یہ دے اتے جڑا ڈرائنگ دے اتے نقشہ بننا ہے، وہ نقشہ جے بن رہے ہیں، پتہ نہیں وہ سانو 2 دن نو مل جائے، 4 دن نو مل جائے، 5 دن نو مل جائے، تے تو انہوں پتہ نقشہ نویساں دی فیس بڑی بھاری فیس ہوندی ہے، لیکن یہ فیس ادا کرنی آئندہ آن والے وقت میں سانو فائدہ دے گی۔ اج سانو مشکل نظر آئے گی نقشہ نویس دی فیس، لیکن تسی سمجھ دیو آن والے وقت اندر سانو بڑا فائدہ دے گی انشاءاللہ، کہ جڑی اٹ لگ جائے گی انہوں دوبارہ پٹن دی ضرورت نہیں پیش آئے گی۔
اسی جو چیز ساڈا خاک ہے اسی انہاں سامنے بیان کر دیتا ہے۔ انشاءاللہ نقشہ جو ہی آمدی دیر ہے اسی وقت دا لینٹر اور اتنے جڑے مارس کیتا سی نا اساتذہ واسطے اسی کمرے بنانے نے وہ بناواں گے، پھر اس تو بعد باہر دی تعمیر انشاءاللہ شروع ہو جائے گی۔ تو احباب ساتھی مینوں امید ہے جی انہاں وعدہ کیتا 2-3 دن تک نقشہ آ جانا ہے، پھر اسی کام شروع کرنا ہے۔ تے میں تانوں چندے والوں کدی آپ ذاتی طور تے تنگ نہیں کیتا، تے نماز تو بعد جس طرح تسی روٹین وچ احباب ساتھی تعاون کر دیو نا، سارے تعاون کریا جے۔ اخراجات نے اس طرح تواڈے تعاون نال پورے ہونے نے۔ اللہ تواڈا سب دا تعاون قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔